زمانہ
بس ایسا نہیں مسلمانی اس کو علاوہ اگر دین واقع لوڑ پہ
پوچھنے والا بھی بیوقوف ہے، جواب دینے والا بھی بیوقوف۔ وہ آدھا دس کے کو لکھ کے دے میرا کہانی کے لبیک نال کوئی واسطہ نہیں۔ پوچھنے والا بھی مانو گیا نہ کہ یہ تحریک لبیک یا رسول اللہ، یہ کیڑا بندہ ایماندار نے آخے گا میرا واسطہ نہیں۔ اور کئی ایسے سن وہ بڑے بڑے اپنی ایمان کے دعوے بھی کرتے تھے، لیکن پھر بھی انہوں نے کہہ دیتا بھی ساڈا الگ نہیں۔ بابے نے پیغام اپنی ذات واسطے نہیں دیتا، بابے خادم نذیر رحمت اللہ علیہ نے اپنی ذات واسطے نہیں، صرف نبی کے دین واسطے قربانیاں دیتیاں نے، نبی کے دین واسطے، الہی کلمت الحق واسطے۔ اسمبلیاں دی لوڑ نہیں، وزارتاں دی لوڑ نہیں، امامتاں دی لوڑ نہیں، صرف اللہ دے دین نو تخت تے لیان واسطے، اللہ دے دین نو تخت تے لیان واسطے، ذاتی کوئی اغراض و مقاصد دے وچ نہیں۔ اج بھی کئی لوکاں نوں اجے بھلیکھا ہے، سیاست کرنے پے لگے نے اپنے ڈھڈ واسطے، ڈھڈ دا پالدا ہی پیا، ڈھڈ دا کوئی رولا نہیں۔ انہاں دا فکر کرو جنہاں ساری زندگی ساڈے ناں تے، واڑیاں دے ناں تے، سڑکاں دے ناں تے، گلیاں دے ناں تے، محلیاں دے ناں تے۔ اے میں رات جناب ایک بڑی عجیب دی خبر سنی ہے کہ سانو سعودی نے دیتا ہے 2 ارب ملین روپیہ قرض کے طور پہ، تے نال انہاں کہا کہ اینوں کھانا بھی نہیں، اینوں لانا بھی نہیں، اینوں ورتنا بھی نہیں۔ ایک کل دی خبر ہے، نیٹ تے پڑھ لینا کہ ورتنا بھی نہیں، صرف پاکستانی نوں ویکھن، پاکستانی نوں صرف ویکھن۔ اور IMF دے جڑے قانون نے اگر انہاں کو رائی برابر سجے کھبے کوئی ہویا تے یہ پیسے 15 گھنٹے جو واپس منگا لے جان گے، پیسہ لانا نہیں۔ اسی کدھر جا رہے ہیں، کدھر جا رہے ہیں؟ حضور کی محبت پیدا کرو، حضور نے الفت کرو۔ حضور کی محبت آج نہیں، آج تو پہلے آدم کا عیسیٰ، سارے انبیاء کرام علیہ السلام دیاں تاریخاں پڑھ کے دیکھو۔ جناب عیسیٰ روح اللہ کلمت اللہ رسول اللہ نبی اللہ حجت اللہ رضی جناب عیسیٰ روح اللہ کلمت اللہ فرما دے میں چھوٹی عمر کا اپنی والدہ دے نال چلدیا چلدیا رستے دے اندر ایک گلی دے وچ جانا پیا تے جاندیا اندروں ایک گھر دے وچ چوکراہاں دی آواز آئی، ہائے ہائے ایک بی بی سی بچہ ہویا سی، دردے دے ہو رہی سی، تکلیف ہوئی تے ماں رو گیا، اما اگر اجازت ہوئے تے میں انہاں دا کام نہ ٹھیک کراواں۔ نہیں سمجھنے لگا، سر نہ لاؤ منہ نہ لاؤ۔ عیسیٰ علیہ السلام اپنی والدہ دے نال گلی دے وچوں لنگدے پئے تے لنگدے گھر دے وچوں دکھ دی، درد دی، پریشانی دی آواز آئی، فرما دے اما میں اجازت ہوئے تے انہاں دی پریشانی دور کر دیا، اگر اجازت ہوئے تے میں انہاں دا کوئی کام سیدھا کر دیا۔ حضرت جناب مریم نے فرمایا جا بیٹا کام سیدھا کر، اندر گئے جا کے بی بی دے سر تے اپنے ہاتھ رکھیا، ویکھی محبت مصطفیٰ کی ہوندی ہے، امام الانبیاء دا پیار کی ہوندا ہے۔ اگر نبی پیار نہ کرے تے رب نبوت عطا کردا۔ وَإِذَا قَضَى اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ، اے میرا حبیب اگر میری رسالت کا اعلان کرو گے، اینو منو گے، تاں نبوت عطا کراں گا، ورنہ نبوت عطا نہیں ہونیاں۔ حضرت جناب عیسیٰ علیہ السلام اندر گئے جا کے بی بی دے سر تے ہاتھ رکھ آیا، آپ نے فرمایا او گھر والو، اس بی بی دا جڑا کام سی انہوں فرمایا او بندہ خدا میں تینوں دساں تیری بی بی دے پیٹ وچ کی ہے جی، آنکھیں تے تینوں دساں یہ بچہ ہے کہ بچی ہے، ایدے جسم دے کیڑے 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 حصے ہوتے تیلے بچہ علی اندر ہے۔ لوگاں نے نبی نوں علم غیب ہی کوئی نہیں، اسی تے نبیاں دے امام دے امتیاں، یہ تو وہ نبی دی گل ہے جڑا پیچھے کھلو کے نماز پڑھن والا۔ حضرت جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا اے بندہ خدا تیرے گھر بچہ پیدا ہونے والا اگر آکھے تے میں تینوں یہ دساں اے بچہ کہ بچی ہے، یہ جسم تے کیڑی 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 کئی جگہ تے تیلے، وہ کہندا کہ جناب بڑی عجیب گل ہے، اگر پہلے انکشاف ہو جائے، اج تے الٹرا ساؤنڈ دا زمانہ ہے، چوتھا مہینہ ہو جاتا بیبیاں پتہ کر لیندیاں نے پیٹ دے وچ بچی ہے کہ بچہ ہے، بچہ تے رہن دو، بچی ہے تے گایا کر دیو۔ ساڈا ٹرینڈ جڑا چلدا پیا او اے خالق کائنات دی بارگاہ دے اندر قتل ہے، روکنا اور گل ہے، جڑا آ جائے انہوں ضائع کرنا یہ بالکل قتل ہے۔ اللہ فرماتا ہے جڑے اگے جمے نے انہاں دے رازق تسی ہو،
رازق تے میں واللہ خیر الرازقین میں کائنات میں رزق دینے والا اگر تہاڈے تک تہاڈی گل رزق دینے والی تے پھر دو بندیاں نے رزق دینا بڑا اوکھا ہے اپنے نوکر دی روٹی نہیں پوری ہوتی جناب عیسیٰ علیہ السلام نے دسیا میری بیوی دے پیٹ دے اندر ایک بچہ جو دے سینے دے اوتے کالے رنگ دا تیل ایدی پشت دے اوتے سفید رنگ دا تیل حضرت جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا سر تے ہاتھ پھیریا آپ بار میرے دے اندر آ گئے بس اینی گل کرن دی دے وچ بچہ پیدا ہو گیا بچہ پیدا ہو گیا جس نے بچہ پیدا ہوا حضرت عیسیٰ علیہ السلام میرے دے اندر کھڑے نے او بندہ اندروں باہر آیا آ کے کہنے لگا او کاکا تو جڑی گل کیتی ہے بالکل ٹھیک کیتی ہے لڑکا پیدا ہوا ہے اودے سینے دے اوتے سفید کالے رنگ دا تیل ایدی کن دے اوتے سفید رنگ دا تیل یہ بڑا کمال دی گل ہے اے کاکا اے دس کتھوں لیا یہ دریا اے مقام کتھوں لیا اس درجے میں کتھوں پہنچے آ گل ہے اصلی دی دیوار میں ساری گل کی تھی عیسیٰ علیہ السلام کو بندہ پوچھتا ہے کہ دسیا تساں بچہ ہے یہ دسیا بھی اگے کالا تیل ہے کن دے اوتے سفید رنگ دا تیل ہے اے درجہ کتھوں لیا ہے اے اگلا جملہ جڑا ہے نا وہ پہاڑا وزنی جملہ ہے حضرت جناب عیسیٰ علیہ السلام کے کولوں سوال کر لے مینوں یہ دسو اے درجے اے مقام ہے دیاں فضیلتاں ہاں بچہ اندر ہوئے کوئی دس دے ہو کتنے کتنے تیرے دس دے ہو کہڑی کہڑی جگہ تے نشان ہے تم یہ دس دے ہو حضرت جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا اگر تم یہ حاصل کرنا ہے مقام تے پھر اے سن لے میرے کولوں میں جب دی ہوش سنبھالی ادوں تو لے کے اج تک میں محمد مصطفیٰ کے درود پڑھتا رہنا میں جب بھی ہوش سنبھالی ادوں تو لے کے اج تک کوئی دن کوئی رات نہیں گزری جڑی دن دے رات اندر یاد تیری دام دیوا والیا آبی جا واللیل زلفا والیا آبی جا یاد تیری دام دیوا والیا آبی جا واللیل زلفا والیا آپ نے فرمایا جگہ تو لے کے میں ہوش سنبھالی میں اج تک کوئی دن کوئی رات ایسی خالی نہیں جان دیتی جی دے وچ میں نبیاں دے امام دی ذات تے درود و سلام نہ پڑھیا ہوئے بس اے راز ہے اے مقام ہے اے گل ہے ساری اودے نال تعلق پیدا کر اودے نال تعلق پیدا کر حضرت جناب سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ میں آپ کے متعلق پچھلے سال کا 2 جمعے کے اوپر عرض کرتا رہا جناب سلمان فارسی نو اللہ دے حبیب دی محبت دے اندر مقام ملیا کہ نہیں حضور صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایک دن میں سحری کے ٹائم کے تہجد کے ٹائم کے اپنے گھر دولت تو نکلیا تے میں دیکھیا کہ حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ سلام اللہ علیہا حضرت علی مرتضیٰ کے دروازے میں کوئی بندہ سجدے پہ آئے کوئی بندہ گل گل سنو سلمان فارسی رضی اللہ تعالیٰ کی شان تو قربان جاواں کتھوں 11 دفعہ سودا ہے تے پھر وہ یہودی محبت تک پہنچے نہیں اپنے گھر بھی بڑیاں موجاں سی آتش پرست سی اور پیر دا پتر سی لگنا چاہتا سی موجاں کرتا سی لیکن دل دے وچ اس کے رسول دی سما روشن ہو گئی لگ گئی چوٹ محبت والی لگ گئی چوٹ محبت والی ایسا عشق نصیب وچ آیا کن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلایا او کتوں فارغ وچوں چلے چلتے ویکھدے وکھاندے 11 جگہ تے سلمان فارسی امام الانبیاء دی
سلمان فارسی ہے تو سلمان فارسی اپنی داڑھی کے نال سیدہ نے بوئے کے چاڑو کیا لینا بے دم یہی تو 5 ہیں مقصود کائنات خیر النساء حسین و حسن مصطفیٰ علی امام الانبیاء نے فرمایا سلمان اے کی کرنا ہے پیار کی دی سونیا اے تیری لگتے جی گردانی ہے مرتضی مولا کائنات آؤ اے دروازہ ہے اے تو صبح حسن بھی لگے گا اے تو حسین بھی لگے گا اے تو علی مرتضی بھی لگے گا اے تو سیدہ فاطمہ تو زہرا بھی آنے کر جانا جلن کر گیا علی مرتضی دے دروازے کا چاڑو دینا پیا سانو موقع نہ دینا پایا سانو شرم آئی سلمان فارسی اپنی ایویں سلمان نہیں بنیا اپنی داڑھی کے نال سیدہ فاطمہ تو زہرا سیدہ زاہدہ طیبہ طاہرہ سیدہ زاہدہ طیبہ طاہرہ جانے احمد کی راہ پانی بھی انہیں لوہیا تے کڑک بھی انہیں پیدا کرنی ادھروں منہ موڑیا تے باویں ساری چوہے کھا جانا ساری رات اور امام الانبیاء نے سیدہ فاطمہ علی مرتضی حسن حسین کو آواز دی اٹھو نماز کا ٹائم ہو گیا اٹھو تہجد کا ٹائم ہو گیا اٹھو اللہ کی بارگاہ چ حاضری کا ٹائم ہو گیا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نے کائنات نے انہاں دے گھر دی غلامی کرن دے صدقے کائنات نے درجی عطا فرمائے کائنات دے اندر حضرت سلمان فارسی نو حضرت بلال فرمانے میں ایک دن سجدہ سردار تے سلمان فارسی دے گھر گیا میں دروازے دے اندر داخل ہویا لکڑ کوئی نہیں بالن کوئی نہیں چولہا کوئی نہیں گیس کوئی نہیں میں ویکھیا خالی چولہا ہے ہانڈی اوتے پڑی ہے تے ہانڈی اوپر دی پئی تھلے اگ کوئی نہیں ہانڈی حوالے کھاندی بھی السلام علیکم وعلیکم السلام مقدار ذرا ڈوئی پھیری ہانڈی دے وچ ذرا ہاتھ پھیری حضرت مقدار فرماتے ہیں میں سجدے کبے کندا نال ویکھن لگ پیا ڈوئی تے کھڑی ہوئے پھڑ کے وچ ہانڈی اگلے نہیں کیویں پھیرا حضرت مقدار فرماتے ہیں میں پوچھا سلمان ڈوئی کوئی نہیں کی پھیرا آپ نے فرمایا چلیا علی اوتھے نہیں پہنچیا جتھے سلمان پہنچیا علی اوتھے نہیں پہنچیا جتھے سلمان فارسی سارے درین والا پہنچ گئے حضرت مقدار کہنے لگے کی مطلب آپ فرما دے اے مطلب ہے جڑا تو نہ کیا وہ کہنے لگا یہ چلے اگ بھی کوئی نہیں آپ نے فرمایا اگ بال لینے اگ بال لینے ہن کہ کیویں بالو گے لکڑ کوئی نہیں بالن کوئی نہیں چولہا کوئی نہیں گیس کوئی نہیں کوئی شے کوئی نہیں حضرت سلمان فارسی نے 2 وٹے پھڑے اپنی تھوک وٹے دے نال لائی تے کسا کے ہاڑی دے تھلے رکھیا وٹے بڑا لگ پئے وٹے دوویں بڑا لگ پئے جے دوویں وٹے بڑا لگ پئے او حضرت مقدار کہنے لگے سلمان فارسی تیری نہ یہ سمجھ آونی نہ وہ سمجھ آونی ہے حضرت جناب سلمان فارسی نے حضرت مقدار کو فرمایا 2 پیالے بھر کے لے آؤ اندر کیا جا کے 2 پیالے لے آنے بھر کے ہاتھ دی ڈوئی بنا کے وچوں سالن کڈے گا اوپر دی ہانڈی وچوں ہاتھ دی ڈوئی بنا کے سالن کڈ کے پیالے دے وچ پایا جس نے پیالے دے وچ پایا آپ اٹھ کے لگے ترنت ٹھڈا لگا پیالہ مودا ہو گیا سالن رڑیا نہیں سالن رڑیا نہیں حضرت سلمان فارسی فرما دے اے معاملہ جس نے حضرت مقدار میں نہیں پے حضرت مقدار فرما دے تجھے پیالے نوی ٹھڈا لگا وہ بھی مودا ہو گیا لیکن وچوں سالن رڑیا نہیں آپ فرما دے میرا دماغ ٹکرا گیا میں کیا جا کے علی مرتضی نو دسنا امام الانبیاء دنیا تو ٹر گئے سلمان فارسی جادوگر ہو گئے
करता बूढ़ा हो जाए तो शह को नहीं रुड़ती, एक जादूगर हो गया। हजरत मिकदाद उठ पे वो पैर टोड़ते पीछे पीछे सलमान फारसी भी टोड़ गया। चलते चलते मदीने की गली है दिन चुम चुम अखियां लावा तेरो चुम चुम अखियां ते लावा सदकड़े जाओ लिमिटिए मदीने दिए अजब रंग पर है बहारे मदीना के सब जन्नतें हैं निसारे मदीना। अगे के मिकदाद चल पे पीछे पीछे सलमान साहब फारसी चल पे अकेले मुर्तजा का दरबार लग गए। दरबार ले मुर्तजा आए उसमें दो ही गुलाम पहुंच गए, नबी दे ध्याबी पहुंच गए, नबी दे परवाने पहुंच गए। छान नजर मारी हजरत अली मुर्तजा ने, अली सलमान नहीं बोलिया, मिकदाद नहीं बोलिया। जोड़ा रहता वाले गौर मिकदाद भी अली बोले नहीं, सलमान फारसी भी बोले नहीं। अली मुर्तजा ने फरमाया ओ सलमान ऐ काम क्यों करना है जिन्हां दी समझ मिकदाद नूं नहीं आउंदी। ऐसे काम क्यों करना जिन्हां दी समझ मिकदाद नूं नहीं आउंदी। ये शान है खिदमत गारों की, सुन मनो के ना बाबा तुसीं भी खिदमत गुजारो। ये शान है खिदमत गारों की सरकार का आलम। ये अली मुर्तजा का ये मकाम है। ऐ सलमान भी ना बोले, मिकदाद भी ना बोले, आप ही दस दे ओ सलमान ऐसे कम क्यों कर रहे हैं जिन्हां दी मिकदाद नूं समझ नहीं आउंदी। अली मौला अली मौला अली मौला मौला अली मौला अली मौला अली ये हुजूर दा करम सी सहाबा किराम दे उत्ते। ये हुई हजरत मिकदाद फरमाते हैं हुजूर दा जमाना है, कैद पै गया, खान को कुछ ना लभे, बकरियां दे ऊंठां दे दुध सुक गए। तरीका ही होता सी कि जिन्हों भुख लगती सी किसी सियाबी को जाता सी तो उन्होंने कहना नबी दे गुलाम नबी दे सियाबी ए मसला पूछना है। जो नाले मसला दसदा सी ते नाल ही कहता सी कि रोटी खानी रोटी खानी है। हजरत मिकदाद फरमाते हैं मैं भी चल पिया, मेरे नाल दो सियाबी होर भी चल पे। ये चलते चलते आप फरमाते रस्ते के अंदर सैयदना अबू बकर सिद्दीक के नाल मुलाकात हो गई। वे सिद्दीक खैर एक मसला सानू दसी जाओ। सिद्दीक अकबर ने मसला पूछियो, मसले का जवाब दिता, रोटी ना पूछी, रोटी ना पूछी। अगे गए तो फरूक आजम मिल पे। फरूक आजम ने मसला साडा ये दसिया जे मसला दसिया, रोटी ना पूछी। फिर दूजे को तीजे को चौथे को हजरत मिकदाद फरमाते हैं यार अब्दुल मनाफ को चलिए, वो अमीर बंदा है, उतों कोई ना कोई मिल जाएगा। दोने कहने लगे आ देखो भाई जिथों सारा जान मसले पुछदा ना उत्थे चलिए, जिथों सारे जान दे मसले आते हैं उत्थे चलिए। इत्थे जिहदे कोल जाने वो मसले दसदा है, कोई पुछदा नहीं रोटी खानी है कि नहीं। ये तरीका सी ना ईमान दा, इस्लाम दा और अपने नाल दे बेलियां नूं पालन दा। वो सारे चलते चलते ना इमामुल अंबिया दी बारगाह च आ गए। हुजूर कल्ले बैठे, हुजूर कल्ले बैठे हुए हजरत जनाब मिकदाद ने सलाम कीता, बाकी दो सहाबियों ने सलाम कीता। इमामुल अंबिया ने फरमाया गुलामो किवें आए हो? अर्ज़ कीती या रसूल अल्लाह एक मसला पूछना है, एक मसला पूछना है। तेरे मेरे आका मुस्कुरा पे फरमाया मैंने समझ आ गई भूख लगी है तुहानू। उन्होंने कहा रसूल अल्लाह मसला पूछना है। फरमाया भूख लगी तुहानू मैं समझ गया। मिकदार इंज करो मेरी चार बकरियां खड़ियां ने, इन्हें तुसी जो चौथा मैं उन्हें चौन चोरिया तिना का तुसी एक एक करके पी लो, एक का मैनू लिया के दे देना। हजरत मिकदार फरमाते ने जी जाके बकरियां चोइया, तीन दिन अपना तिना ने असा एक प्याला बकरी चो के पी ली, एक प्याला लिया के इमामुल अंबिया दी बारगाह के अंदर पेश कीता। हुजूर ने तनाव फरमाया, आपने नौज फरमाया, किसने पी लिया? इमामुल अंबिया ने फरमाया मेरे गुलामों जिन्ने दिन मेरी मेहमानी विच रहना चाहो रह सकते हो। पता सी ना भी भुखे खा के जिन्ने दिन रह सकते हो।
رہ سکتے ہو. حضرت مقدار فرماتے ہیں اسی رہ 3 دن، اسی رہ 3 دن 3 بکریاں چونیاں دے ایک اصل بھی لینی، ایک پیالہ حضور دی بارگاہ پیش کرنا. آپ فرماتے ہیں تیسرا دن جس لے ہویا انہیں سارے نے پیالے اصل ایک اپنا پیالہ لیا پی، امام الانبیاء کا پیالہ لیا کے کمرے دے اندر رکھیا، رکھ کے اسے کپڑا رکھیا، وہ تمہیں پی کے تو سو گئے. میں ابھی جاگتا سا، میری ٹک ٹکی اس پیالے وال لگی ہے. اٹھ پی لے، اٹھ یہ بھی پی لے، اٹھ اپنا سر پی لے سی نا ضرورت سی پیا، اٹھ یہ بھی پی لے. بالآخر میں مجبور ہو گئے. حضرت مقدار فرمانے میں اٹھیا، میں پیالہ پڑیا، میں نیک لائی، وہ بھی پی گیا. اسے کپڑا پا کے منہ لگا کے نا بسترے کے بچ آ کے بہ گیا. جس لیے بہ گیا تو ہوں مینوں ڈبل پریشانی ہو گئی بھی جی حضور آئے کہ حضور نے دیکھا بھی انہوں نے حصے کا دودھ وچ کوئی نہیں کہ حضور ناراض ہو گئے تو رہنا کھ بھی آئیے صحیح مان جی اتنے ہو گئے نا کہ میری حضور نال تار ٹوٹ گئی تو رہنا کھ بھی نہیں. اتنے ہی ایمان کی تکمیل ہوتی ہے. حضرت مقدار فرماتے ہیں میں وہ کپڑے سے کہی دیتا ہے امام الانبیاء آئے انہیں کپڑا چکیا بچوں پیالہ خالی. اسی تسی ہوتے نا کہ سوڈا پڑ کے کنہ نو لیفا سمیت ہی جڑ جاندے ہو تانوں نالے دودھ پیانے نالے میرا بھی پی گئے ہو. امام الانبیاء نے کر کے ہاتھ چکے یا اللہ جڑا مینوں پلائے انہوں تو پلا، جڑا مینوں کھوائے انہوں تو کھوا. حضرت مقدار فرماتے ہیں دعا جس سے نکلی میں چھتی نال کپڑا لایا منہ تو بھی دعا بڑی وڈی یہ حاصل کر یار. اٹھیا فرماتے ہیں میں یہ چھری لے کے اپنے والے ول تر پیا، میری بکریاں تو نہیں سمجھے گئی، میرا دل ہی سی میں دعا کر کے گوشت بنا کے کباب بنا کے امام الانبیاء دی بارگاہ کے اندر پیش کراؤ. میں دوڑیا ہو کر جس لے جا کے میں دیوا پا لیا. اب وہ ساری بکریاں پسمیاں ہوئی نے، ساری نے تھلے توتی توتے. آپ فرماتے ہیں میں 3-4 بکریاں چو کے پیالہ بھر کے حضور کی بارگاہ کے اندر لیا. حضور علیہ السلام نے پیتا، جس نے پیتا نہ تے پی کے فرمایا تیرا لیا میں پی لیا، ہوں دس میرا کتنے پیتا سی. ایک نبی کا نام سی نا، میں تیرا لیا پی لیا ہوں دس میرے والا کتنے پیتا سی. عرض کی یا رسول اللہ غلطی میں کی تھی، تہاڈیاں بکریاں دی چاسی نہیں کوئی، تہاڈی بکریاں دی چاسی نہیں کوئی، تہاڈی بکریاں دی دودھ وچ کہ میں اپنے آپ کو بڑا روکیا، صبر نہیں ہو سکیا. یا رسول اللہ پیالہ میں پی لیا. نبی نے پھر ہاتھ اٹھا لیا، یا اللہ جڑا مینوں کھوائے انہوں تم کھوا، جڑا مینوں پیائے انہوں وہ نبیوں میں رحمت لقب پانے والے، وہ نبیوں میں رحمت پانے صحابی نے آپ جڑے مالک دے غلام سی نا، وہ مکے تو دور ایک قصبہ سی، اتوں سودا لین واسطے مالک دا مکے وچ آنا. گل بڑی قابل غور ہے. مکے دے وچ آنا تے جیڑی دکان تے سودا لیندے سی نا، حضرت عمار بن یاسر فرماتے ہیں میں اوتھے آ کے کھلوتا تے اوتھے بدعا دے چہرے والا، واللیل زلفا والا، مازاد دی اکھ والا، ید اللہ دے اکھاں والا، مارا میدہ دے بازواں والا، وجہ اللہ چہرے والا، اللہ دا بھی کھلوتا ہے. میں پوچھ نہ سکیا جس نے حضور تشریف لے گئے تے میں اس دکاندار کو پوچھیا بھی ہے جڑا ایڈا سونے چہرے والا ہے، ایڈے حسین چہرے والا ہے، یہ کون ہے؟ انہوں کیا ہوا؟ محمد رسول اللہ، محمد ابن عبداللہ یقول لہو صادق و امین. یہ محمد بن عبداللہ
تے عام لوگ جڑے مکے دے نا انہاں دی کردار انہاں دی سیرت انہاں دی محبت دی وجہ تو انہاں نوں سعادت تے امین آدھے علی نبوت دا اعلان نہیں سی ہویا حضرت عمار بن یاسر فرما دے او شکل امام الانبیاء دی میں ویکھی امام الانبیاء دا چہرہ انور میرے ایتھے وڑ گیا دل دے وچ وڑ گیا اس لیے وڑ گیا کہ میرا دل کرے میں حضور کی بارگاہ جاواں آپ فرما دے پھر میں جدوں آنا مکے دے اندر سودا لینا حضور نوں ملن تو بغیر کبھی گیا نہیں سا کچھ عرصہ گزریا مہینے گزرے اسی طرح معاملات ہوتے رہے ایک ویلا وہ آیا جس نے میں اس سے دکان تے کھڑوتا کہ اس بندے دی زبان بدل گئی حضور دے متعلق قائم پائے سائیں کرنے لگ پیا جیڑا کوئی دیا سی صادق و امین انہوں نے صادق تے امین نے انہوں دی بولی دے وچ بڑا فرق ہے بڑا بولی دے وچ تضاد ہے حضرت عمار بن یاسر فرماتے نے بڑی حیرانی دی گل سی میرے واسطے یہ کل تعریفاں پہ کردا سی اج یہ جادوگر نعوذ باللہ اج یہ نعوذ باللہ یہ بتاں نو انہاں دی تذلیل کردے نے اے بتاں نو پوجا تے انکار کردے نے کہ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے متعلق ایک ایسی بولی بولدا پیا حضرت عمار بن یاسر نے پوچھا او جوانا اب کہ انہاں دے متعلق تیرے دماغ ساز ہے اج تو کوئی اور بولی پہ بولنا کہنے لگا اگے گل ہور سی ہن گل ہوئے اگے گل اور سی اج گل ہو رہا آپ نے فرمایا اج گل کی ہو رہا کہنے لگا اس بندے نے نبوت کا اعلان کیتا ہے وہ کہتا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ میں اللہ کا رسول ہوں اللہ کا نبی ہوں میں اللہ تبارک و تعالی مبعوث فرمایا ہے خاتم النبیین میں خاتم النبیین بن کے آیا دس کا بولا یہ کیویں ہو سکتا ہے حضرت عمار بن یاسر فرماتے ہیں میں چپ ہو گیا کی بولا لیکن میرے دل سے خیال آیا کہ مینوں جتھے حضور نے آپ آکھیا نا خود آکھیا کہ عمار کلمہ پڑھ تے میں پسے پیش کیتیاں بغیر اس ویلے کلمہ پڑھنا گا حضرت عمار بن یاسر فرماتے ہیں کہ ویلا آیا میں پھر مکے آیا مکے کے بازار میں حضور سے ملاقات ہو گئی آپ نے فرمایا عمار بن یاسر میں نبوت کا اعلان کیتا ہے اللہ کا نبی آخری خاتم النبیین دس میرا کی خیال ہے آپ نے ہاتھ بڑھے عرض کی تھی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ لیا کلمہ پڑھ لیا کلمہ پڑھنے تو بعد ہوئے غلام مالک کوئی اور ہوئے ایک خبر جڑی نے سارے مکے میں پھیل گئی انہاں پنڈا کر کوئی ٹر گئی جتھے حضرت عمار بن یاسر جڑے مالک دے غلام سی لیکن آپ ایمان دی حد سی چونکہ غلام سی کہ غلام گل اچھی نہیں کر سکتے مالک سراں تے بیٹھے ہوندے نے جتھے حضور دے خلاف گل ہونی نا حضرت عمار بن یاسر نے چپ کر کے گل ولیٹ کے اتھوں اٹھ جانا جدوں نا دا چلدا ہوئے بس نہ چلدا ہوئے سب تو ہلکا ایمان دا درجہ ہے کہ اتھوں پاسے ہو جاؤ وہ گل ہی نہ چھوڑو نہ وہ بے ایمانی دے پروگرام دے اندر شامل ہو حضرت عمار بن یاسر نے یہ کرنا اٹھ کے ٹر جانا حضرت عمار بن یاسر فرماتے ہیں کہ یہ گل چلدیاں چلدیاں میرے مالک تک پہنچ گئی مالک جڑا میرا وہ بھی بک بک کرنے لگ پیا بزرگ فرماتے ہیں عشق اپنے فیصلے کرنے جو بڑا غیرت مند ہوتا ہے عشق اپنے فیصلے کرنے اندر بڑا دلیر ہوتا ہے حضرت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دنیا دا ہی کو ہوتے بندے مر مر آ جاندے نے اے تے اس کے آمنا دے لال دا ودعا دے تیرے والے دا ولہ دیاں حضور والے دا مازاق دی اکھ والے دا جن امام الانبیاء نو ویکھے کیا بات ہے انہاں دے کرماں دی توڑ جڑی ہوندی او دا کوئی ذرہ بھی مل جائے اودے تو قربان ہو جائے لیکن اس کا اپنے فیصلے کرنے کے اندر خود بڑا دلیر ہوتا ہے بے قدر کول پڑا آپ دشے نمرود میں عشق عقل تھی مہرے تماشائے لبے فام ابھی صدقے خلیل بھی ہے عشق صدر حسین بھی ہے عشق مار کا وجود میں بدر حنین بھی ہے عشق یہ عقل کہتی ہے کہ پیشیر و شکر عشق کہتا ہے کہ پگھونے جگر عقل کہتی ہے کہ مالا مال ہو عشق کہتا ہے کہ پائے مال ہو عقل کہتی ہے کبتے شاہانہ ملے عشق کہتا ہے کہ ویرانہ ملے عقل کہتی ہے کہ چند بازار کو ہو عشق لے جاتا ہے کوئے یار کو جنہا عاشق ہو گئے انہوں اپنے محبوب پر انگلی اٹھی بھی برداشت نہیں گوارا نہیں ہوں یہ عشق وی اواللہ اے دے کم وی اول
जिन्होंने हजूर नाल इश्क होया उन्होंने फिर डट के इश्क कीता जिसने अपने मालिक के कोल आया मालिक जिहड़ा हजूर दे मुताबिक बकबक करदा पिया रो के गुलाम मालिक नूं कहण लगा ओए मालिक खबरदार खबरदार अगर मेरे आका मेरे मलजा मेरे मावा के मुतल्लक गल कीती मैं जबान खिंच लांगा। वो मालिक कहने लगा ओए गुलाम हो के तेरी जुर्रत कि तुम मेरे किस तरह बोले। हज़रत अम्मार बिन यासिर को कहने लगा ओदे नाल तेरी की रिश्तेदारी जिहदी गल पिया करना ओदे नाल तेरी की रिश्तेदारी है। हज़रत अम्मार बिन यासिर ने फरमाया अगे नहीं सी हुण हो गई है ते हो ऐजी गई है कि बड़ी पक्की है भावें कीमा कर दे। ओ कहने लगा छड्ड नबी दा कलमा मोहम्मद मुस्तफा की गुलामी छड्ड। आपने फरमाया जाऊंगी बन के जो कल सरकार की गली में जाऊंगी। जना जना जाना चाहता मोहम्मद पर जाऊंगी बन के जो कल सरकार की गली में वारूंगी अपना कलमल सरकार की। कहने लगा नबी दा कलमा छड्ड। आपने फरमाया आया सिकंदर और रियाज माए तो मीराज माए हम जी का रियाज माए उधरों मालिक डट गया इधरों अम्मार बिन यासिर डट गए। उन्हें छोटे डंडे सुइयां जख्म चीरे एक उत्ते से नमक पाना जख्म दे के उत्ते मर्चा लानियां। इस्लाम एडा सौखा तुहाडे कोल नहीं पहुंचे। सानू तो पर्ची देनी पै गई फा आ गया सानू रिश्तेदार बरादरियां चाचा नाराज हो जाएगा मामा हो जाएगा। इन्होंने लोगों के चाचे मामे नहीं सन इन्हों दी भी बरादरियां सन लेकिन उन्होंने दसिया है कि जब नबी का कलमा पढ़िया तो फिर तुझी गल इतने हो सकती नहीं। जिन्ना इतने एक कंडा भी इस्लाम वास्ते बर्दाश्त नहीं किया होगा मैं बड़ा आशिक रसूल हाँ। क्यों जी सानू कोई तकलीफ आई दीन वास्ते किते घर छड़ना पिया हो बाल बच्चा छड़ना पिया हो जहाज जाना पिया हो अपने बाल बच्चे के शौकरबार मुल्क को अपने घर बार छड़िया हो सियापा तो उन्हें जिन्हें हर शह नबी के नाम तो कुर्बान की ताई तस्करे फिरना पाया जिन्हें कीता कोई नहीं हो सब तो बड़े आशिक रसूल ने। मेरा ख्याल है सानू एक चीरा ला के भी आते 10 छड़ना कि अगर कोई चीरा ना लाओ मैं छड़ी भी ला गई। ये वो लोग सन जिहड़े सबर दे पहाड़ इमाम अल-अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि गुलाम दे नाल इन्नी ज्यादती हो गई इन्नी जबरदस्ती हो गई आप टक ला के जख्म दे के उत्ते नमक लाया जाता मरचा लाइया जांदियां ने फिर पूछा जाता 10 होए मोहम्मद मुस्तफा दा कलमा छड्डने कि नहीं छड्डदा और इको गल कर ला जे छड्ड दे दुनिया हो सकदे गुजारा जे छड्ड दे दुनिया हो सकदे मोहम्मद छड्डिया इस तरह गल ना बनी छोटे डंडे मार के गल ना बनी लून ला के गल ना बनी मर्चा पा के इन्नी अजियत दे के गल ना बनी और अग वाली अग दे कोले तैयार कीते फरमाया दे उतो लंघ इधर तसव्वुर करो ये कीता कि सिर्फ हजूर का कलमा पढ़िया सिर्फ हजूर की मोहब्बत का ऐलान किया है दीन इस्लाम में दाखिल होया है और लकड़ी अग बाल के कहने लगे उतो लगाओ इधरों भी फड़े बंदे इधरों भी फड़े अम्मार बिन यासिर नूं अग दे उतो लगाया जा रहा है। ये खबर चलती चलती नबियां के इमाम को पहुंच गई। कुर्बान जावा अम्मार बिन यासिर तेरी किस्मत तो इमाम अल-अंबिया चले चलते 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 उस मकाम के आए उस पिंड के अंदर आए जिथे अम्मार बिन यासिर नूं ये सदावां दित्तियां जा रही सी। कुर्बान जाइए मुरीद पीरां वाल चल के जाते हैं पीर मुरीदा गुलाम का काम आका वाल जाए आका का काम नहीं गुलाम वाल जाए लेकिन उस गुलाम की कितनी किस्मत होएगी कैसा मकाम होएगा। नबियां दा इमाम चलदा चलदा उत्थे अम्मार बिन यासिर के सामने पहुंच गए फरमाया कैफ हालुक या अम्मार अम्मार की यारी अर्ज़ की या रसूल अल्लाह राजी हां ये नहीं आखिया देखो कोलियां दे उत्ते लगा फिरना ਤੁਹਾਡਾ कलमा पढ़ के पै मुसीबत नु गया रोटी नहीं भूखी भूखे छोटे डंडे लूण मर्चा हर शय मेरे नाल ज्यादतियां हो गईयां चंगे नबी हो तुसी। इमाम अल-अंबिया ने फरमाया अम्मार सब्र करी अल्लाह ने बड़ी बड़ी तेरे वास्ते जन्नत बनाई है
صبر کری تیرے بعد اللہ نے بڑی بڑی جنت بنائی. حضرت عمار بن یاسر نے فرمایا یا رسول اللہ فدا کا امی والی کملی والے کلمہ پڑھ لیا پھر دا سوال ہی پیدا نہیں ہوگا. مر جاواں گا مک جاواں گا زندگی دا دلا دے گا لیکن تہاڈا دانے دامن رحمت کبھی چھڈ کے جدا نہیں ہوواں گا. امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم یہ حال دیکھ کے ٹر گئے. پھر کوئی دن گزرے پھر پتہ لگا انہوں نے کام شروع کیا بھی کولے پکا کے لال سوئے کر کے حضرت عمار بن یاسر نو لما پایا کولے دے اوتے. یہ تو سمجھ دے نہیں رکھنا بھی تھلے پکدے کولے ہوتے اسی پئیے تے کنے منٹ لگنے نے لیکن انہوں نے اندر حب احمد ازل ہی سے سینے میں ہے. میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے. جنہاں مدینہ اپنا دل بڑھایا انہوں نے پرواہ اس گل دی کوئی نہیں ہوئی. حضرت عمار بن یاسر نو کولے پکا کے اوہدے اوتے لٹا کے پھر جسم دا کوئی حصہ حدیثاں دے وچ آوندا ہے کہ کوئی تھاں ایسی نہیں جتھے چٹے رنگ دا ساڑ دا داغ نہ ہوے. پیراں تو لے کے سر تک ہر جگہ تو کولے لا کے داغ کے حضرت عمار بن یاسر نو انیاں تکلیفاں دتیاں جا رہی ہیں. ایک دن امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم پھر آئے ویکھیا حضرت عمار بن یاسر کولیاں دے اوتے لیٹے ہوئے نے مالک قریب کوئی نہیں. امام الانبیاء سامنے گئے آپ نے فرمایا کیف حال ہوگا یا عمار عرض کی دی سونیا ٹھیک آ. یہ زبان تے لیاندا ہی نہیں بھی تواڈے پیچھے مینوں آ ہو گیا کلمہ پڑھ کے مینوں آ ہو گیا دین قبول کر کے مینوں آ ہو گیا. ساڈا کو ہوندا تے پتہ نہیں لینا لا دیندا بلکہ چھڈ کے ٹر جاندا تو ادھر جا میں تے مت کھا گیا کولے تے کون پڑے. حضرت عمار بن یاسر نے کوئی زبان کے اثر ڈولا نہیں لینا. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی عرض کی تھی یا رسول اللہ میرا جسم دیکھو کوئی جگہ کوئی انگ ایسا نہیں جڑا انہیں اگ نال داغیا نہ ہوئے. نظر کرم ہوئے نظر کرم کی ایک نظر مجھ پر خدا رایا کرم کی ایک نظر مجھ پر خدا رایا رسول اللہ تمہارا میں تمہارا سونے تیرا مر گیا تیرا جیوندا تیرا کملی والے کرم ہوئے مہربانی ہوئے. امام الانبیاء نے شفقت کرنے آیا اگ نو مخاطب کیتا او لگے قلنا یا نار کونی بدم و سلام من علی عمار بن یاسر. اے اگ جب ابراہیم دے چلی ہو گئی سے اوتے نبی سی ابراہیم سی میرا غلام ہے اگ میرے یاسر دے ٹھنڈی ہو جا. پھر اگ ایسی ٹھنڈی ہوئی کہ پھر مینوں اگ نے ساڑیا. دوجا دن ہویا میں پھر بالی پھر بال کے پھر اتنے لٹایا. ہوں اتنے کھڑو گیا بھی یہ آواز کڈے گا یہ رولا پائے گا یہ شور پائے گا یہ ابھرے گا یہ اچھلے گا. لیکن عمار بن یاسر اینج پیا جویں ترائی تے لما پیا ہوتا بندہ. انہیں کہا اوے عمار کل تک تو چیکا ماردا ہے کل تک تو بڑا اچھل کے لگتا ہے سیک لگتا سی اج کی ہویا. حضرت عمار بن یاسر نے فرمایا میرے محبوب دی نظر کرم ہو گئی میرے محبوب دی پر ہوندی ہوتا جب کھڑکا لیا جائے ہوندی ایویں کارپیٹ میں گرم اتنے نہیں ہوندی کھڑکا کے اگلے وہدے نے جس نے کھڑکا کے وہدے نے تے پھر حضرت عمار بن یاسر دی تاریخ پڑھو. حضرت عمار بن یاسر پھر جدوں پوری زندگی کدھر بھی جاندے سن تے تندور ہونا تندوری ہونی کتے کولے پے ہونے تے جویں آ کرکٹ والے گیند پڑ لیندے نے تے کوڑا پڑیا کدی ادھر سٹیا کدی ادھر سٹیا کدی ادھر سٹیا کدی ادھر. لوکاں پوچھنا مار کی کرنا ہے ساڈا ہاتھ نیڑے جائے تے سڑ جاندا ہے تیرا نہیں سڑدا. فرمایا میرے بعد تے اللہ دے حبیب نے حکم دے دتا ہے اگ مینوں ساڑ سکدی نہیں. غور کرنے والی گل ہے کہ جو دنیا دی اگ نہیں ساڑدی چلیا تو صحابہ دے متعلق بک بک کر رہے ہیں بھی یہ جنتی نہیں اپنی جنت کا فکر کر انہوں نے دنیا کی نہیں ساڑی جنم کی کیونکہ ساڑے گی انہوں نے جنم کی اگ میں ساڑ سکتی ہے جب دنیا کی کوئی اگ نہ ساڑے بلکہ جی دل میں امام الانبیاء کی محبت ہو
آخری گل کر لگا حضرت احمد بن ثابت رحمت اللہ علیہ گلاں بڑیاں سن میرے کول کرن والیاں جمعے جے بس میں درسا ہی رہ جاندا ہے اصل دو چار گلاں باقی رہ گئیاں حضرت احمد بن ثابت رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں ایک دن درود پاک تے مضمون لکھدا سا پیا درود پاک دی عظمت تے شان تے فضیلت تے مقام تے میں مضمون لکھنا پیا میں دھوپ تے بندہ بیٹھا ہوئے دوپہر دا ٹائم ہوئے یا موسم ہوئے دھوپ متھے نوں لگے بندے نوں مستی جی آ جاندی ہے اونگ آ جاندی ہے فرماندے ہیں لکھدے نا مینوں اونگ آ گئی جام اونگ آئی نا تے میں لکھیا جبریل بھی میکائیل بھی اسرافیل بھی اسرائیل بھی یہ چارے فرشتے میری خواب وچ آ گئے میری اونگ دے وچ آ گئے تے میں باقی دے چھڈ دتے تے اسرائیل لگے کر کے ہاتھ بننے احمد بن ثابت فرماتے ہیں ہاتھ بننے کہ تو ہاتھ ہوا رکھی بھائی میں نبی دا غلام ہاں ماڑا چنگا جہا بھی ہاں تے آخری وقت ذرا جس لئے کٹے نا تھوڑی جی نرمی کریں اسرائیل نے جڑا جواب دیتا نا وہ سارے واسطے قابل غور ہے اسرائیل نے کیا احمد بن ثابت تو ساری زندگی نبی تے درود پڑھنا نہ چھٹی میں سارے تے نرمی کردا جاواں گا جو نبی کے قریب ہو اس پاک درود دی برکت تھی سونے کا نظارہ ہوئے گا یہی تے گل ہے ساری اللہ رازق بھی ہے خالق بھی ہے مالک بھی ہے لیکن اصل کام جڑا کردا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ کا میں تے میرے فرشتے ڈیوٹی ہے یہ درود پڑھو میرے محبوب دی ذات تے ایمان والے یا ایھا الذین آمنو صلوا علیہ وسلموا تسلیما جڑا کام میں کرنا میں تانوں بھی حکم دینا تسی نہیں کریا کرو رشتہ جوڑتا ہے درود نبی نال رشتہ جوڑتا ہے منزلہ نو منزل مقصود تے پہنچاتا ہے لکھ وظیفے پڑھو لکھ قرآن پڑھو لکھ عبادت کرو جنی دیر تک نبی دی ذات تے درود نہ پڑھو عبادت قبول ہوندی نہیں سبحان اللہ تو لے کے آخر تک تسی نماز ساری پڑھ دے ہو وچ اللہ صلی اللہ محمد و علی محمد کما صلی علی ابراہیم و علی ابراہیم نہ پڑھو تے نماز ہوندی نہیں درود دی چرس والی ہر عبادت حج قبول ہونا تے درود نال نماز قبول ہونی تے درود نال خیرات قبول ہونی تے درود نال مقام ملنا تے درود نال اعلی عرش دے باری کو پوچھ صلی اللہ علیہ حبیب درود پڑھا دے جو درود جو کھٹیا ہے دادا صاحب نے درود جو کھٹیا ہے کھاجا جمیل نے درود وچ پائی ہے بابے فرید نے درود جو پائی ہے درود کی اصل عبادت ہے باقی کچھ بھی نہ کر صرف درود پڑھ سارے کام چھڑ دے ابھی بن کا حضور دی بارگاہ جائے یا رسول اللہ میں تین سے وظیفے کر رہے ہیں کہ سب درود پڑھنا حضور نے فرمایا اور زیادہ پڑھیں تیرے واسطے بہتر ہے پھر آیا کہ یا رسول اللہ میں آدھا درود اندر وظیفے فرمایا اور زیادہ کر تیرے واسطے بہتر ہے عرض کی یا رسول اللہ تین سے درود کر رہے ہیں کہ سب وظیفے فرمایا اور زیادہ درود پڑھیں تیرے واسطے اور بہتر ہے عرض کی یا رسول اللہ میں سب کو جی چھڑ دیتا ہے تیری ذات پہ درود ہی پڑھنا امام الانبیاء نے فرمایا کہ تو صرف میری ذات پہ درود پڑھنا ہے کہ تیرے ہر کام کا ذمہ دار میرا رب ہو گیا ہے یار میں کو نہ سوچنے والی گل ہے کہ اللہ عاشق ہے حضور دے معشوق نے اللہ محب ہے حضور دے محبوب نے تے جے محبوب نال تعلق رکھی عاشق آپ ہی راضی رہندا گل بڑی دی ہے نا اے تے حضور نال تعلق رہے گا اللہ نو آکھن دی پھر لوڑ ہی کوئی نہیں پھر وہ تو آپ ہی جڑا فیض جڑا اللہ دی بارگاہ پہنچتا رہے گا وہ تو سانوں ملتا رہے گا پر گل یہ ہے کہ محمد سے وفا توڑے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کہ لوح قلم حضور کے میں کرم فرما دیں انشاءاللہ جو مہینہ رسمی کا آ رہا ہے وہ دے وچ حضور دی صفات سلاماں معجزات و واقعہ معراج اللہ تعالی تہاڈی میری حاضری قبول و منظور فرمائے یا زندہ صحبت باقی آخر دعوانا ان الحمد